بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجات ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقات وتمتعه فيها طويلا اللهم صل على محمد و آل محمد بلند صلوات. کوشش کرو ڈھیر سارے بیٹھو ایک صلوات بلند آواز نال پڑھو میرے بادشاہ دی آمن تے سارے. مدینے دا حسی منظر او پیارا یاد آندا بسم اللہ توجہ ہے جناب. مدینے دا حسی منظر او پیارا یاد آندا بہوں اہل مدینہ کو زوارا یاد آندا بہوں اہل مدینہ کو زوارا یاد آندا میں آخری جدا نال غازی دے محمد دی جوانی دا نظارہ یا سبحان اللہ سبحان اللہ یا علی بسم اللہ سے جداک بیٹ رہا نال غازی دے محمد دی جوانی دا نظارہ. توجہ ہے جناب. اج جشن حسین دے جانی دا اج جشن حسین دے جانی دا کل مست موالی موج چہن اج جشن حسین دے جانی دا کل مست موالی موج چہن. میں آخرے جنا خوش تھی او جشن منایا ہے اے بہر میں سائیں دیفا. سبحان اللہ. دعا ہے مالک دو جہاں تو ڈٹورایا قبول فرماویں. پاک بی بی بانیان جشن دی توفیقات خیرچ اضافہ فرماویں. مالک تسی تمام مزاداران دے رزق مال عزت اچ اضافہ فرماویں. سب تو پہلے تمام شیعان حیدر قرار تمام موالیان حیدر قرار تمام سادات و غیر سادات تمام بزرگاں جوانوں نے میری طرفوں بادشاہ دی آمد ڈھیر ساری مبارک کوئے جی خیر مبارک. بالخصوص پاک بی بی دا بے مثلو بے مثال بچڑا شہزادہ علی اکبر بادشاہ دی آمد بھی تو کو ڈھیر ڈھیر مبارک کوئے جی. جناب دا کو موڈ ہوئے تا جو جشن منا لویے سہیں. اللہ زندگی دراز فرماوے. حکمہ بیرامان دا وعدہ وفا ہو گیا توڑے چیریں دی زیارت دا شرف حاصل ہو گیا. بہت کمال معیار ہے جناب دے جشن مناون دا اور حقیمی ہوندہ ہے جو پاکاں دی خوشی منائی جاونی چاہی دی. یاد رکھو مجلس تے جشن دے محولچ تھوڑا جیا نہیں ڈھیر سارا فرق ہوندہ ہے. مجلس کروائی ویندی ہے پڑھی ویندی ہے سنی ویندی ہے جشن ہوندہ ہے پاکاں دی خوشی تے پاکاں دی خوشی ہمیشہ منائی ویندی ہے. تو یقیناً تسی بہت کمال سن رہے ہو. اگر جناب دا موڈ ہوئے جناب دا مزاج حاضر ہوئے تو پہلا قصیدہ میں شہزادہ علی اکبر بادشاہ دی آمد دا توڑے حوالے کرنا چاہنا. حجن میں یہ میرا وطن ہے گھارے ماشاءاللہ بہت کمال ڈیوٹیاں میرے تو پہلے بادشاہ دے مداح خان دے گئے. اگر جناب دا مزاج حاضر ہویا میں لفظاں دی خیرات لفظاں دی ذاکری جڑی کر رہے ہیں اور لفظاں دی خیرات گلدستہ توڑے تک پہنچاونے جڑا قصیدہ میں توڑے حوالے کرنا چاہنا. ماتصور خان اللہ زندگی دے وے جڑا قصیدہ میں توڑے حوالے کر رہے ہیں تقریباً
پیچھے پڑھ کے آیا لاشاری کروڑ جشن ہے تقریباً 45 منٹ 40 منٹ میں ایک شعر پڑھے ہے بادشاہ وندے آمد دا قصیدہ جناب دا مزاج ہوئے تو قصیدہ دے لفظ سننا سامنے ہے میرا بادشاہ دا جھولا شہزادہ علی اکبر بادشاہ دا توجہ ہے شہزادہ علی اکبر بادشاہ دا جھولا جھولے شہزادہ چہرے تے نور سارے ہاشمی موجود ترتیب 100 زینے جگہ دے سو لطفہ سے سارے ہاشمی موجود سامنے بادشاہ دا جھولا جھولے شہزادہ علی اکبر بادشاہ اچھا بادشاہ حسین نے سوچیا کہ سب تو پہلے میں چاہوں اور توجہ کرے سو تو جس بادشاہ نے دعاواں چ منگیا شہزادہ علی اکبر بادشاہ نو تے بلند کیتا نقشنن بڑے ہی غور نال ڈٹھے بادشاہ حسین نے شہزادہ علی اکبر بادشاہ دے چہرے تے نور ڈٹھا جڑی شہزادہ علی اکبر بادشاہ نے گل کیتی ہے جناب دے مزاج حاضر ہوئے تو سنواواں صحیح قصیدے دے الفاظ ویکھنا منفرد بات ہے منفرد خیال ہے تو تھوڑا تھوڑا ساتھ دے ہونا جی بادشاہ دا ہویا شہزادہ علی اکبر بادشاہ دا اور امام حسین بادشاہ نے اپنے پوتر نو ہتھے دے بلند کیتا ہاشمی ویدے پیائن بادشاہ حسین نے اپنے پتر دے لاڈ کیتے تے بادشاہ حسین نے جڑی گل بھیراواں نال کیتی ہے آنکھوں تک قصیدہ ایک سلوات پڑھو بلند آواز نال سارے آؤ جناب کہہ رہے ٹھیک ٹھاک ہو مزاج ٹھیک ہے ماشاءاللہ توجہ ہے جناب قصیدہ سن سو بادشاہ حسین نے پتر نو چاہیا جڑی گل کیتی حاضر ہو سی پڑھیے اے سوہنا لال ہے اے سوہنا لال ہے سوہنا لال ہے سوہنا لال ہے سوہنا لال ہے بادشاہ حسین فرمانا اے سوہنا لال ہے اے سوہنا لال ہے اے سوہنا لال ہے اے سوہنا لال ہے اے سوہنا دیکھ سو میرے پاس ہے بادشاہ حسین فرمانا اے سوہنا لال سورب دی میرا کبر میرے وانگو لجپال ہے حسینی لال اے سوہنا لال اللہ زندگی دراز فرماویں نشان بھائی شیر پیانا یقیناً بہت کمال بادشاہ نے مداح خان میرے ویرین اللہ زندگی دراز فرماوے عابد بھرا قصیدہ شعر سننا بادشاہ حسین پتر چاہے مسکرا کے بادشاہ حسین نے فرمایا سوہنا لال او نباس جیو سورب دی میرا کبر میرے وانگو لجپال ہے حسینی لال زندگی ہوئے اللہ زندگی دے وے اور بعد شیر پہ آنا مالک رنگلا میں جی میں پتر نو چاہے توجہ ہے میرے پاس ہے بادشاہ حسین نے جی میں شہزادہ علی اکبر بادشاہ نو چاہے مسکرا کے پتر دا چہرہ میں کے بادشاہ حسین نے فرمایا شان تیری رب اکبر ہے خود آپ ودھائی شان تیری ہی رب اکبر ہے خود آپ ودھائی رہنی ہے معاشر تائی تیری جگ تے شان او علی اکبر آزان چ تو حسین رب دے نال ہے حسینی لال اے سوہنا
ہاتھوں مل کے حیدری اللہ زندگی دراز فرماوے حیدری وسدے رہو کیا بات ہے پاک بی بی بات فرماویں لالا دو شیر پڑھیں بندے غور نہیں کیتا ایک شیر پہ پڑھ دا جڑے حاضر بیٹھے میں نے لکھا ہے پہلے چاہے بادشاہ حسین نے علی دھی نے آکے شہزادہ علی اکبر نو چاہیا جڑے حاضر میں نے لکھا ہے بادشاہ نو چاہیا چہرے نو بڑا غور نال ڈٹھا پاک بی بی مسکرا رہے ہیں پتر دے پاس نے کہ جڑی گل کی تھی لالا جی میں شیر پیدا پاک بی بی نے فرمایا شاہ چن بچڑا رج رج کے تیرے ناز منے چن بچڑا رج رج کے تیرے ناز منے وعدہ ہے میں تے کو بر کے ہیٹھ پلے سا اوڈی راتی میں چمسا اے تیرے ونگر وال ہے حسینی لال ہے سوہنا ہاتھوں مل کے لال کلندر زندگیوں میں آباد رہو شیر پڑھ رہے ہیں سائیں توجہ کرے سو بادشاہ دا ہویا ظہور جناب جبریل ملائک لائے کے مبارک واسطے آئے توجہ کرے سو مبارک واسطے بادشاہ امام حسین بادشاہ نے اپنے پتر نو چاہے جڑے حاضر بیٹھے جناب جبریل نے عرض کی تھی استاد دا بچنا اللہ پہ آدھیں رب رحمہ آکھے ہے راضی ہیں شبیر رب رحمہ آکھے ہے راضی ہیں شبیر تصویر او جدہ ٹرسی ان لگ سی تیرے نانے والی چال ہے حسینی لال سوہنا لال زندگی ہوئے آباد رہو پاک بی بی وسدہ رکھیں سیدہ آباد فرماویں زلیخائی زیارت واسطے جناب زلیخا نشان بھائی زیارت واسطے حسین دے پتر دا چہرہ ڈٹھا جناب زلیخا نے جڑے حاضر بیٹھے لفظ سننا چہرہ ڈٹھا زلیخا غور نال چہرہ ویک کے اپنے آپ پہ گل کی تھی جو تسی حاضر ہو زلیخا پہ آدھی دیکھ زلیخا ہو گئی تک تک کے حیران دیکھ زلیخا ہو گئی تک تک کے حیران یوسف حسن دی حکایت اے سارا قرآن او ان لگ دے اندہ عاشق خود ہو سی ذوالجلال ہے حسینی لال ہے سوہنا لال اللہ زندگی دے وے سلامت رو وسدے رو دل ہوئے تے قصیدہ شہزادہ امیر قاسم دا پڑھیے توجہ ہے امیر باپ دا امیر بیٹا نفیس باپ دا نفیس بیٹا سفر ڈھیر کرنے سے جلدی کر رہے ہیں ایک سطر سنو برام موجود ہے نفیس باپ دا نفیس بیٹا شہزادہ امیر قاسم قصیدہ بادشاہ دا ہویا ظہور ایک خوبصورت سجاوٹ ایک پھول پتیاں ایک کھلے کھلے چہرے میرا دل چاہ رہے ہے بے میں منظر کشی چکراں آن بھائی زیشان میرا بھی بادشاہ دا جو ظہور ہوئے تے ہاشمیاں دی حویلی دا منظر کیسا آئی اس ویڑے دا محول کیسا آئی دل ہوئے تو پڑھئے جی اجازت اے تاہی جگ نور نور تھیا آج حسن دا چنے آگے تاہی جگ نور نور تھیا آج حسن دا چنے آگے تاہی
जग नूर नूर थिया अज हसन नचनिया गए कहीं जग नूर नूर थिया अज हसन नचनिया गए ओ कीता वखरा करम खुदा कीता वख करम खुदा अज हसन नचनिया ताही जग नूर नूर थिया अज हसन नचनिया गए जिंदगी होए आबाद रहो तवज्जो करे सो इमाम हसन बादशाह ने पुत्र नु चाया हत्थां ते बुलंद कीता मैंने वेखो हाशमी वेड़े दा जेड़ा माहौल आई हाशमी कट्ठे लाड पे करदे शहजादे दे चेहरे ते नूर ते जेड़ा मंजर बनया मंजर तोड़े हवाले पे करे ना हसन अमीर दी हवेली अज शान खुशियां दी हद है के खुश सजादे खुशियां दी हद है के खुश से ओ जरा रखो तू पर्दा हटा वेखण आया है नजफ दशा अज हसन दचनिया ताही जग नूर नूर थिया अज हसन दचनिया जिंदगी होए आबाद रहो अली चमन चमन कली कली नगर नगर गली गली जिंदगी होए गली गली नौरी नारा लगाएगा सखी शबीर के बेटे के सदके मान के मुराद पाएगा हाथ बुलंद ऊंचा नारा हैदरी अल्लाह जिंदगी देवे बड़ी मेहरबान राणा जी शेर हदिया कर रहे हैं मैंने लिखा है ए है मेरे बादशाह दा झूला झूले सुतो है शहजादा मीर कासिम ए सारे हाशमी तवज्जो करो तो शेर पे आदा सारे हाशमी अच्छा शहजादे दे चाचे मौजूद भाऊ चाचे मौजूद अच्छा मंजर कैसा बनया झूले शहजादा चेहरे ते नूर बाबा रज़ा शाह जी शेर पे आदा गाजी कुचो में कहते सीने ना लाया झुलाइंदा खुद शबीर झुलाया है झुलाइंदा खुद शबीर ओ किती आली हसैन दुआ किती आली हसैन दुआ बैठी लोरियां देंदी है मां अज हसन दा चनिया अज हसन दचने जिंदगियों में आबाद रहो जेड़े बंदे मेरे बादशाह दा जश्न चाह के मायूस नहीं होवेंदे ते बंदे परेशान होंगे लाला जेड़ा कोई परेशान बैठा है जिथे कोई मायूस बैठे मैं बादशाह दा नौकर हां खुशी दी रात है ए हाथ बन के अपील पे करे ना कासिम दा अज़ला तू रुतबा कमाल ए वी दादे वांगू वड्डा लाज पाले कासिम दा अज़ला तू रुतबा कमाल ए वी दादे वांगू वड्डा लाज पाले ओ एक वारी दे जशन च आ देसी सुते बखत जगा अज हसन दा चनिया हाथ उठाओ मिल के लाल कलंदर अल्लाह जिंदगियां देवे सैयदात तो मसदर बीबी आबाद रखे दुआ पे करना मालिक तुसी तमाम मज़ादारां ने वेहड़े आबाद फरमावे तवज्जो वे तो बस एक सतर पढ़दा लेट हो गया पहले एक सतर निशान मेरा अगर आखो ता एक ख्याल है थोड़े हवाले करिए गल सुनो गल बड़ी बारीक है अगर जो तुम साथ च देवो उम्मीद है उम्मीद भी तुसा गौर करे गल सौखी भी है गल औखी भी है जे अगर तुसा गौर च करो तो डाढ़ी सौखी है जे अगर अज मुंह च फेरो तो वड्डी औखी तो वजह है सही हाँ इंशाल्लाह
توجہ ہے جناب میرے دل بھی میں ایک حق کے مار تصور ایک سچ اس تو پردہ چاہنا چاہنا آنکھوں تا چاہنا چاہ پردہ سے حق کو کھوندے کوشش کرے حق نال کھڑوے آئے ایک سطر بڑی باریک کے کرنا اشارہ ہے اگر جناب دے سمجھے چاہ گئی سمجھنا تو سائیں آنکھوں تا پڑھنا چاہ جی ہے ارادہ سے اے کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں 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 کھامن والا جھوٹھیں ویکھڑا میں نو کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں پاک بطول دے چورانو پاک بطول دے چورانو پاک بطول دے چورانو پاک بطول دے چورانو بچوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں زندگی ہوئے بسم اللہ کرا آباد رہو سیداتوں نے وسط رکھے ہجڑویں علیوں میں توڑے میار نو جاننا تو سا کتنی دیر بعد سٹارٹ ہون دے ہو میرا دل ہے پر میرے کل وقت تھوڑا ہے اگر جناب دا مزاج ہوئے او میں ایک شیر تلاوت کر رہے ہیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جیندے بندے نال بات میں نے ویکھنا سرور دا فرمان بھلا کے خم والا اعلان بھلا کے سرور فرمان بھلا کے خم والا اعلان بھلا ہے درد نل کمیانو ہے درد نل کمیانو ہے درد نل کمیانو ہے درد نل کمیانو رلوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں سبحان اللہ سبحان اللہ زندگیوں میں توجہ کرے سو جڑے حاضر ہو داد دی طلب باقی نہیں تسی خاموش ہو کے بھی سنو تو شیر ہدیہ کر رہے ہیں یقیناً جے بولو تو توڑی اپنی آنکھ باتیں میں نے ویکھنا میں شیر پہ آدھا داد دی حسرت ہوئے تو ایک سیکنڈ بعد تسی کھڑے ہو جا سو داد دی حسرت نہیں میں شیر ہدیہ کر رہے ہیں میں نے ویکھیا ہے جڑیاں تعریفاں اللہ نے آل محمد نو دیتیاں لالا جڑیاں تعریفاں اللہ نے آل محمد نو دیتیاں وہ بندیاں دو طرفہ اپنے نال آمن دی کوشش کی تھی قلم نال تلوار نال جاگ دے بیٹھے ہو قلم نال تلوار نال جڑے حاضر ہو وہ بندیاں تعریفاں مولی لئی ہوئی ہیں او میرا دل ہے وضاحت نہیں ایک اشارہ ہے توڑے حوالے پہ کریں نا کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن فخر بھائی کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں ہادی حق زہارہ دا کھا کے ہے دردی جاہور بٹھا کے حق زہارہ دا کھا کے ہے دردی جاہور رشوت دے کے شان اپنی رشوت دے کے شان اپنی لکھوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں کھامن والا جھوٹھیں زندگی ہوئے آباد رہو مالک تو وسط رکھیں پاک بی بی تو کسی دا محتاج نہ فرمامن آخری شیر توجہ ہے میرے پاس ہے جنت کے نہ دیا بولو سیدان دی علی دے پتران دی جاگیر جنت سیدان دی ہے نا سیدان ابوے تو لبھنی جنت تے ہر بندی جنت تیار ودے او میرا دل ہے حجن ویج کھلو کے وطن اپنا گھر ہے میں نے ایک میں شیر ہدیہ پہ کرے نا کھامن والا جھوٹھیں لڑوامن والا جھوٹھیں
با محسن شیر پہ آنا رب دے ستے وکھرے انعام ایندے یارا پتر امام رب دے ستے وکھرے انعام ایندے یارا بغض علی نل جنت وچ بغض علی نل جنت وچ بغض علی نل جنت وچ جاون والا جھوٹا کھاون والا جھوٹا ہاتھ تجھے کرو مل کے علی لال کلندر کھاون والا جھوٹا واہ واہ سفر کرنے والے سناؤ پانی دیو سفر کرنے والے سناؤ جو راستہ ملو گے دامک کے دامک واہ واہ حجن میں یہ قصیدہ پڑھنا بھراد حکم فخر ویر دا ایک قصیدہ پہ پڑھ دا اس قصیدہ جو پورا شبان ہے یہ پڑھنا ہے ایک قصیدہ جو پورا شبان ہے توجہ ہے قصیدہ پہلے جتنے پڑھے وہاں سنواؤن واسطے وہاں ہے جشن مناؤن واسطے یاد رکھو کدی بھی نہیں آکھیا کہ کوئی کلام پہچان بنیا یا فلاں یا نہ فلاں نا پہچان ہوندی ہمیشہ ورسان دی تو میرا دل ہے کہ میں انہوں دا ترس سناونا چاہنا ایک قصیدہ پڑھیا اور کوشش کریں نا بھئی اس دے اندر پورا شبان محنت ویکھنا محنت جڑے محنت بول دے ہو محنت ویکھنا حق ہوئے پھر تائید کریا ہے قصیدہ میں بھی پڑھنے تو صحیح میرے نال پڑھاونا بھاؤ اللہ زندگی دے قصیدہ میں بھی پڑھنے لالا تو صحیح نال پڑھاونا پڑھے سو اللہ زندگی دے قصیدے دے لفظ سننا الفاظ ویکھنا پورا شبان بادشاہاں دا ظہور تو پھر مرتبہ ویکھنا بھی قصیدے دا معیار کتنا بلند ہے اجازت ہو تو پڑھیے جی اے دیو اجازت بندگی ودھاواں سارا شابان اج ہی سناواں او سارا شابان اج ہی سنا او نال توڑے میں خوشیاں منے سا چھے معصومہ دی آمد سنے سا چھے معصومہ دی آمد سنے او شرط ہیلا ہو احسان سارے پنجتنی ہو مارو پنج نارے او پنجتنی ہو مارو پنج نار او بولو مل کے سبھی یا علی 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 یا علی زندگی ہوئے محنت ویکھنا محنت یکم شبان توجہ ہے یکم شبان جس ہستی دا نزول ہویا میں نے کو تشیر پیا دوں یکم شبان ہویا کیا گن کے جوہر ولایت دسارا آگئی ارشان تو ثانی ظاہرہ گن کے جوہر ولایت دسارا آگئی ارشان تو ثانی ظاہرہ نوری پوشاک وچہی لپیٹی مولا مشکل کشا دیئے بیٹی نوری پوشاک وچہی لپیٹی مولا مشکل کشا دیئے بیٹی کربلا دی ذمہ دار ہستی حق دی آہی کرن سرپرستی کربلا دی ذمہ دار ہستی حق دی آہی کرن سرپرستی نسل عمران وجہ ولیہ نام زینب لقب ہے زکیہ جاگی جاگی او نام زینب لقب ہے زکی او ہے شریعت دا روشن سفینہ سیرت مصطفیٰ دا خزین نبوی وہڑے دی خاتون آلہ ہر یزیدی دا کر کے مکال حق بلندی چلی یا علی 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 یا علی یا علی یا علی یا
بھائی جان ترے شبان حجن میں آلے ہوں ترے شبان یکم گزری ڈو سارے بولو ترے شبان بندہ جین دوے زبان رکھ دوے گنگا نہ ہوئے جس دے بندے اندر زبان ہے اور سر چاہے میں ترے شبان پہ آدھا ہوں دین و دنیا دا روشن ستارہ ترے کو دھرتی تے خالق اتارا دین و دنیا دا روشن ستارہ ترے کو دھرتی تے خالق اتارا چہرے تے لا الہ دی بقا ہے اوٹھاں تے مصطفیٰ دی ثنا ہے چہرے تے لا الہ دی بقا ہے اوٹھاں تے مصطفیٰ دی ثنا ہے سینے وچ مرتضیٰ دی ولا ہے اکھیاں دا آہینہ مجتبہ ہے سینے وچ مرتضیٰ دی ولا ہے اکھیاں دا آہینہ مجتبہ ہے کیسی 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 معراج دی انتہا ہے گود وچ لئی بیٹھی سیدہ ہے کیسی معراج دی انتہا ہے گود وچ لئی بیٹھی سیدہ ہے نان چایا میرا زیب و زین نام وی اج تو ہی دا حسین او نام وی اج تو ہی دا حسین ماں دی طرفوں سید فاطمی ہے باپ دی طرفوں اے ہاشمی اور صدقہ نور نظر دالہا کے علم و حکمت دی لوری سنا اور کیتا دم دم نبی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی یا علی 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 زندگی ہوئے میں نے ویکھنا ترے گزری چار ایک شعر چھوڑنا بسم اللہ زندگی آن سے اب آدھ رہو توجہ ہے میرے پاس ہے شعر پہ آدھا او قبلہ چار گزری ایک شعر چھوڑے نا ایک شعر پڑھ دا ست شبان دساواں ست شبان نزول کی میں ہوئے الفاظاں حسین جگہ دیونا قبلہ ست شبان ہویا کیا ستنو شہزادہ شاہ زمندہ آیا نور منور حسندہ ستنو شہزادہ شاہ زمندہ آیا نور منور حسندہ پردے داراں چ وکھری خوشی ہے فرمانا دے علی پڑھ رہی ہے پردے داراں چ وکھری خوشی ہے فرمانا دے علی پڑھ رہی ہے سین زینب نے سو ناز کیتے جوڑے آیات پڑھ پڑھ کے سیتے سین زینب نے سو ناز کیتے جوڑے آیات پڑھ پڑھ کے سیتے یہرنو ام لیلہ دی جولی وچ محمد دی تصویر بولی وچ محمد دی تصویر بولیا عرش تے فرش سارا ویکھو جگتے محمد دوبا 15 نو ساڑے لئیے گھران گن کے آیا امام زمان کرنے مہدی نبی یا علی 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 یا علی یا علی یا علی یا علی لالی کلندر مومنین بھائی بیٹھو لنگر دا وسیع انتظام ہے بھائی نواز دی طرف اعلان ہے لنگر جشن کر دینا بھائی زیشان دے